تے چول صرف اسی کھاواں گے میں تانوں دس دے سبحان اللہ اچھی کہو انشاءاللہ پھر دعا کہ سبحان اللہ ہاں جی مالک یوم الدین قیامت دے دن دا مالک کون ہے زور دی بولو قیامت دے دن دا مالک اللہ حشر نشر دے دن دا مالک اللہ زمین و آسمان دا مالک اللہ چاند دے سورج دا مالک اللہ زمین دے اتے جنیاں مخلوقات نے سب دا خالق سارے دا خالق میرا اللہ اللہ سارے دا رازق میرا اللہ تے داتا داتا اللہ کیوں ربانی صاحب اللہ تو اڈا بھی دلو اور کی نہ رہی ہے اور سارے دا رازق کون ہے اصل جنہ منو